ساڈا دیس پنجاب، ساڈا دیس پنجاب یوٹیوب دیکھن والے دوستو، السلام علیکم۔ اج اسیں لاہور دے نزدیک پنڈ جامن، گردوارہ صاحب جامن دا جیہڑا ہے اوہ وزٹ کرن آئے سی تے اسیں ایتھے ویکھیا وی اک بکریاں بھیڈاں دا اک ریوڑ گزر رہیا۔ دوستو، ایہہ پنجاب دی اک بہت پرانی ثقافت آ، بڑا پرانا اک کم کار ہے ایہہ۔ لیکن بدقسمتی ایہہ وے کہ چڑھدے پنجاب دے وچ تاں میرا خیال ایہہ سارا ہی ختم ہو گیا، لیکن ساڈے لہندے پنجاب دے وچ بھیڈ بکریاں پالن دا جیہڑا اک رواج آ، اوہ ہلے وی ہے۔ بائی چانس اسیں ایتھوں گزرے تے سانوں آہ ریوڑ نظر آیا تے میں سوچیا کہ اک جیہڑی ایہہ ساڈی اک تہذیب آ، جیہڑا آہستہ آہستہ ختم ہوندی جا رہی ہے، ساڈی اک ثقافت ہے، اک وراثت ہے، اوہ تہانوں وکھائی جاوے، تہاڈے نال شیئر کیتی جاوے، تہاڈے نال سانجھا کیتی جاوے۔ تے ایہہ دوستو، ایہہ دیکھو، اک فیر گزردے وقت دے نال نال اک ختم ہوندی ہوئی ثقافت اج وی تہانوں لہندے پنجاب دے، لاہور دے نزدیک ٹھیک ٹھاک۔ دعاواں سر۔ کی ناں تیرا؟ سر۔ کتھوں دے رہن والا؟ پنڈ جامن دے۔ پنڈ جامن دے؟ جی۔ تے ایہہ کدوں کو دا ایہہ کم کیتا بھیڈ بکریاں چراؤن والا؟ ایہہ میں چھوٹا جیہا ہاں، 2، 2.5 سال دا ہاں جدوں میں کاروبار کیتا ہے۔ ایہہ توں ہی کیتا یا تہاڈے جدی پشتی تہاڈے ماں پیو دے؟ ایہہ وڈیاں نے کیتا جی، ساڈے وڈیاں نے، وڈیاں نے۔ تے ایہہ تہاڈے کول کنیاں کو بھیڈاں تے کنیاں بکریاں نیں؟ ایہہ 107 بھارو جناب ساڈے کول۔ ہاں جی، بکریاں کنیاں تے بھیڈاں کنیاں؟ ایہہ 40 بکریاں، 100 بھیڈ ہے۔ 100 بھیڈ۔ تے ایہہ قربانی واسطے یا ایہناں دا ددھ ویچدے ہو یا کی، ایہناں توں کی فائدہ لیندے ہو؟ ایہدا سر قربانی دے ویچدے آں، جھوٹ نہیں بولنا۔ اچھا۔ قربانی دے ویچدے، ددھ ددھ کوئی نہیں ویچدے اسیں۔ تے اینیاں بھیڈاں، کلو کلو وی اک بھیڈ ددھ دیوے تے 60 لیٹر تے ہو جاوے۔ ایہہ ملازم جیہڑے ہوندے نے، ملازم، ہاں جی، جیہڑے ساڈی حفاظت واسطے بیٹھے رات دن، اسیں اوہناں نوں دے دیندے، نال اسیں آپ چاہ پیندے، نال اوہناں نوں پیائی دی ہے۔ تے 160 لیٹر دی چاہ پی جاندے؟ نہیں، اوہ تن چار کوپیاں ہوندیاں، اک دا ہووے نا، اک دے ہووے، اوہ چار کوپیاں ہوندیاں اوہ در نوں۔ اچھا، تے ایہدا کنا کو فائدہ دے تہانوں؟ ایہدا سال چ کنا کو فائدہ ہو جاندا؟ شکر اللہ پاک دا، روٹی لبھ جاندی۔ کنی کو روٹی لبھ جاندی؟ دو روٹیاں بندہ تاں کھا لیندا، کافی ہوندی ہے۔ اوہ تے تہانوں پتہ ہی۔ ایہہ سال چ کنی واری بھیڈاں سوندیاں؟ اک واری سوندی یا دو سوندی، دو واری؟ ایہہ 6 مہینے سوندی بھیڈ، 5 مہینے بکری سوندی۔ اچھا جی۔ تے ایہدا مطلب جے اگر 160 بھیڈ ہووے تے سال چ تاں ڈبل ہو جاندی۔ ہاں جی۔ تے ایہہ اپنا قربانی توں علاوہ ایہہ عام جیہڑے گوشت والے قصائی، اوہ وی تہاڈے کولوں لے جاندے ہن؟ ہاں جی، ہاں جی۔ اچھا، ایہدا مطلب اچھا کاروبار چل رہیا؟ ہاں، شکر اللہ۔ ایہہ تہاڈا خاندانی کاروبار؟ ہاں جی۔ تسیں ایہدے توں مطمئن؟ ہاں جی۔ چلو، اللہ خیر کرے۔ ہور سب ٹھیک؟ ساڈے لائق ہور کچھ نہیں۔ اوکے جی، بس تہاڈے لائق جنا اسیں تہانوں پچھ لیا۔ شکریہ۔ بسم اللہ سر۔